ہائے ہائے مصطفیٰ دے کنہ اندر جدو آواز گئی نا حضور جان دے سن حویلی میرے دشمن دیئے لیکن جدو ہائے ہائے دی آواز سنی نا میرے تے تواڈے آقا نے پھر ریا نہیں گیا حضور امیہ دی حویلی اندر داخل ہو گئے حضور جان دے بھی نے میرے دشمن دی حویلی ہے میرے دشمن دی حویلی ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانوں اندر داخل ہو گئے حضور مسلمانوں جدو اندر داخل ہوئے کاہے نہ تالیو حضور نے ویکھیا مسلمانوں ایک کالے رنگ دا غلام مسلمانوں نے چکی دی کلی دے نال سر رکھیا کھویا تے ہائے ہائے پیا کر دے مسلمانوں میرے کریم نبی دا انہیں کلمہ نہیں پڑھیا حضور دے غلامہ وچ شامل نہیں ہویا کاہے نہ تالیو خائے خائے پیا کر دائے حضور مسلمانوں قریب گئے نے تے میرے نبی نے او دے سر تے خط رکھے ہے حضور نے جدو او دے سر تے خط رکھے ہے مسلمانوں انہوں بڑا تیز بخار چڑھے آئے مسلمانوں خائے خائے پیا کر دائے کاہے نہ تالیو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے ادا سار پھڑیا مسلمانوں اپنی گود ویچ رکھ لیا میں قربان جاواں حضر غلام نے کلمہ بھی نہیں پڑیا لیکن کٹا کریم نبی ہے غلام دا سر جڑ ہے اپنی گود ویچ لے لیا وے حضور نے جدو غلام دا سر اپنی گود ویچ رکھیا کائے نہ تالیو درد دل رکھن والیو مسلمانوں محمد یقوب صاحب دی دعوت جمع خون والیو ذرا توجہ جانا حضور نے جدو غلام دا سر اپنی گود ویچ رکھیا تے میرے نبی اپنے کپڑے دے نال غلام دا چہرہ صاف پہ کر دینے حضور مسلمانوں چہرہ صاف پہ کر دینے غلام بول کے آن دے ہائے پانی ہائے پانی ہائے پانی میرے کریم نبی اٹھے حضور نے اپنے ید اللہ دے گورے گورے ہتھا دے نال مسلمانوں مشکیزے چو پانی بھر کے لے آن دے حضور نے اس غلام نو پانی پی آیا ہے جدو غلام نے پانی پی لیا مسلمانوں تھوڑا جیا خوش آیا اکھاں کھولیاں اکھاں کھول کے ویکھیا سامنے مدینے والا محبوب آ گیا ہے مسلمانوں حضور دا چہرہ پیا ویخ دے اینج کر کے اکھاں مسلمانوں اس غلام دا نام پتہ کی ہے سچا عاشق رسول ہے اس غلام دا نام حضرت مولا بلال ہے مسلمانوں اکھاں مصطفیٰ دے چہرے اتے لائیاں خویاں نے اینج کر کے اکھاں تے حق دی جانب گامزاند ہواں گا مسلمانوں یعنی کہ بلال دیا کھاں مصطفیٰ دیا کھاں ویچ مصطفیٰ دیا کھاں بلال دیا کھاں ویچ اینج کر کے اکھاں منو کوئی پوچھے کاری صاحب کی کہنا چاندے ہو میں تے اکھاں گا آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے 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 تم ہمارے غم تمہارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے مسلمانوں اس غلام نو بڑا بخارے میرے کریم نبی نے فرمایا میرے غلاماں تینوں بڑا بخارے اگو غلام بول کے آن دے ہن تسی آگے او منو تے بڑے دن دا بخار چڑیا ہویا لیکن میرا مالک میرے تے ترس نہیں کردہ میرا مالک
کے ایک دن ایک بوری ٹور دائے، دوجہ دن دو گناہ کر دین دائے، تیجہ دن تین گناہ کر دین دائے، اگلا دن آن دائے چار گناہ زیادہ کر دین دائے۔ میں کی کروں، منو بڑا بخار ہے، میرا مالک میرے تے ترس نہیں کھاندہ۔ مسلمانوں حضور دیاں کھانچو خنجو نکل آئے، حضور روئی جان دینے، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اوے غلاما تو پریشان نہ ہو، تو آرام کر، تیری جگہ تے چکی محمد آپ چلاوے گا۔ مسلمانوں ذرا توجہ جانا، اللہ اکبر کبیرہ، اج میں تے تساں بڑا سوکھا کلمہ پڑھیا ہے، لیکن حضرت مولا بلال کلو پوچھو، حضرت مولا عثمان غنی کل پوچھو، حضرت ابو بکر صدیق کل پوچھو، عمر فاروق کل پوچھو، کائنات علیا مولا علی شیر خدا کلو پوچھو۔ اللہ اکبر کبیرہ، میرے کریم نبی دی بارگچ غلام آندے سونیا، اج تے تسی آ گئے ہو، اج تے تسی میری جگہ تے چکی چلا جاؤ گے، میں آرام کراں گا، لیکن اگر کل بھی میرا بخار نہ اتریا تے کل کون آئے گا، کل کون چکی چلاوے گا؟ میرے نبی نالے بلال دیاں گلاں سن دے نے، نالے حضور روئی جا رہے نے، حضور نے فرمایا، اوے میرے غلاما تو پریشان نہ ہو، اللہ نے مینو رحمت للعالمین بنا کے ٹوریا ہے، اوے غلاما پریشان نہ ہو، اگر تیرا بخار کل بھی نہ اتریا تے میں روزہ جایا کراں گا، چکی چلا جایا کراں گا۔ مسلمانوں ذرا توجہ جانا، اللہ اکبر کبیرہ، میرے کریم نبی دے نال پیار کرنا لیو، حضور دے غلاموں، حضرت عمار بن یاسر ایوی حضور دے غلام نے تے بڑے عاشق رسول نے۔ کون؟ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے مسلمانوں چھوٹے چھوٹے بچے، کسی نے مکہ شریف دیاں گلیاں اندر حضور دا نام پکاریا تے چھوٹے چھوٹے بچے دوڑ دے مسلمانوں اس کافر کو لاگے نے، او نا پکارن والیا ذرا ایک واری پھر بول، کدا نا پکاریا آئی؟ مسلمانوں کافر بول کے آندا ہے، اوے تسی کون ہو؟ او دا نا پچھن والے اگو چھوٹے چھوٹے بچے بول کے آندے نے، اوے چپ کر جا، اگو دی شان وچ گستاخی نہ کری، او دی شان وچ بے ادبی نہ کری، او ساڈا ابابی او دا غلام ہے تے اسی وی او دے غلام، اوے اسی سارے ہی او دیاں زلفاں دے قیدیاں۔ مسلمانوں کافراں نو پتہ چل گیا، اے سارے ہی او دے غلام نے، اے سارے او دے ورت وظیفے کر دے نے، اے سارے او دا کلمہ پڑھ دے نے۔ کائنات علیا، او مسلمانوں، حضرت عمار بن یاسر دے بچیاں نو پیا مار دے، کائنات علیا آندا بچیو دا نا چھڑ دو، او تے ساڈا دشمن اے، او دے کلمے بند کر دیو۔ اگو بچے بول کے آندے نے، اوے کافرا ساڈے ابے دا نا عمار بن یاسر اے، اوے او وی نہیں ڈریا، او وی محمد دا نا لیندا ریا اے، اسی وی تے او دا خونا۔ اوے کافرا ہن جان تے جا سکدی یا، پر محمد دا دتا ایمان نہیں جا سکدی۔ نعرہ تکبیر،
مسلمانوں ذرا توجہ جانا، اللہ اکبر کبیرہ بچیاں نو مار رہا ہے، آندہ ورد وظیفے چھڑ دو کلمہ چھڑ دو، لیکن بچے آندے نے کلمہ نہیں چھڑنا، اے ورد وظیفے نہیں چھڑنے، اللہ اکبر کبیرہ کافران نو پتا چل گیا، کافران نے آکھیا عمار بن یاسر نو بلا کے لیا، عمار بن یاسر نو قید کر کے قیدی بنا کے لے آندہ، امیہ آیا امیہ آندہ اینو زمین تے لٹا دیو، حضرت عمار بن یاسر نو زمین تے لٹا دیتا گیا، جو زمین تے لٹایا گیا نا امیہ آندہ بلال نو بلاؤ، دب کے آکھو بلال نو بلاؤ، حضرت مولا بلال نو بلایا گیا، امیہ آندہ منو چابک پھڑاؤ، امیہ نو چابک پھڑائی گئی، امیہ نے اوہی چابک حضرت بلال نو پھڑا دیتی، بلال اے عمار بن یاسر نو مار، اے میرے دشمن دا کلمہ پڑھ دے، جنو اسی ماذ اللہ جادوگر کہنے ہاں اے او دا کلمہ پڑھ دے او دے نا جپ دے، بلال اینو چابک مار اینو کوڑے مار، حضرت بلال نے چابک پھڑی ہے، نبی دے غلاموں حضور دے نال پیار کرن والے ہو، درد دل رکھن والے ہو، اس مسجد اندر جمع ہونا لیو، آج میں تے تساں بڑا سوکھا کلمہ پڑھیا ہے، لیکن قسم خدا دی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے انہ غلاماں وال ذرا تھوڑی جی توجہ کرے آجے، امیہ آندہ بلال عمار بن یاسر نو مار، حضرت بلال چپ کر کے کھڑے نے، امیہ آندہ بلال مار دا کیوں نہیں انو مار جلدی کر، حضرت بلال چپ کر کے کھڑے نے، مسلمانوں امیہ آندہ بلال مار دا کیوں نہیں انو مار، حضرت بلال چپ کر کے کھڑے نے، مسلمانوں مار دے نہیں چابک ہاتھ وچ پھڑی ہے، کاہے نہ تا لیو، عمار بن یاسر آندے نے بلال منو مار دا کیوں نہیں، حضرت بلال دی اکھاں چوں آنسو نکل آئے نے، حضرت مولا بلال روئی جاندے نے، حضرت مولا بلال آندے نے، عمار بن یاسر میں تنو کیویں مارا، اوے جدیاں زلفاں دا توں کہہ دیئے، اوے میں وی اودیاں زلفاں دا کہہ دیا، اوے جدیاں زلفاں دا توں کہہ دیئے، اودیاں زلفاں دا میں کہہ دیا، حضرت عمار بن یاسر آندے نے بلال منو مار، اگر توں منو نہ ماریا اینا تنو بڑا مارنا تیرے تے بڑے ظلم و ستم کرنے نے، حضرت مولا بلال آندے نے تو بھی محمد دا کلمہ پڑھی آئے، تو بھی او دیاں زلفان دا کہہ دیئے، میں بھی او دیاں زلفان دا کہہ دیئے، اے عمار بن یاسر میں تنو کیوے مارا، حضرت بلال نے چابک سٹی تے دوڑ گئے، مسلمان امیہ نو پتا چل گیا، اے بھی او دیاں زلفان دا کہہ دیئے، اے بھی او دے نال پیار کردائے، امیہ نے اپنے آواریاں نو حکم دیتا، جاؤ بلال نو بلا کے لیا، بلال نو بلا کے لیا آندا گیا، مسلمانوں گرم ریت لٹا دیتا گیا، مسلمانوں بڑیاں تکلیفاں تے بڑیاں پریشانیاں دیتیاں گئیاں، امیہ آندا بلال نوکر غلام تو میرا میں کلمہ کسے ہور دا پڑے، بلال گل نہیں جج دی، اے بلال نوکر غلام تو میرا میں کلمہ کسے ہور دا پڑنا، اے بلال کلمہ چھڑ دے ورد وظیفے چھڑ دے، اے بلال نیتے میں تنو بڑیاں تکلیفاں دیاں گا، اے بلال میں تنو بڑیاں پریشانیاں دیاں گا، حضرت مولا بلال آندے نے اوہے امیہ میں نوکر غلام دے تیرا ماں، میں جسم دا سودا تیرے نال کیتا ہے، پر دل دا سودا میں محمد نال کیتا، میں جسم دا سودا تیرے نال کیتا ہے، پر دل دا سودا میں محمد نال کیتا ہے، کاہے نہ تا لیو، امیہ آندا جاؤ اینے انج وی باز نہیں آنا، گرم کولے کر کے لیاؤ، بلال دے جسم تے گرم کولے رکھو، زبان تے گرم کولے رکھو، بلال باز آ جائے گا، کاہے نہ تا لیو، گرم کولے مگائے گئے، حضرت بلال دے جسم تے رکھے گئے، زبان تے رکھے گئے، امیہ
کہندہ بلال اے ویرت وظیفہ چھڑ دے اے کلمہ چھڑ دے نوکر غلام تو میرے حضرت مولا بلال آن دے نے امیہ ہن جانتے جا سکدی پر محمد دا دیتا ایمان نہیں جا سکدا تو جتنے مرضی ظلم و ستم کر کائنات علیا ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ امیہ آن دے انہیں انج بھی باز نہیں آنا اے دے گلے وچ توک ڈال دیو اینو مکہ دیاں گلیاں بزاراں اندر گسیٹو پھر باز آئے گا مسلمانو حضرت مولا بلال دے گلے وچ توک ڈالیا گیا ہے گلیاں بزاراں وچ گسیٹیا جا رہی ہے لیکن میں صدقے جاواں میں قربان جاواں ایڈا نبی دا عاشق ہے ہر تکلیف برداشت پیا کردا ہے لیکن آخر دا آخر دے کلمے بھی جپدا ہے مسلمانو ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ دوبارہ امیہ دے کول حضرت بلال نو بلایا گیا تو کٹ گلے دے وچ مسلمانو ڈالیا ہویا ہے امیہ دے بلال تیرے تے کچھ اثر ہویا کہ نہیں اثر ہویا اے کلمہ چھڑیا کہ نہیں چھڑیا حضرت مولا بلال آندے نے میں کلمہ نہیں چھڑ سکدا میں ورد وظیفے نہیں چھڑ سکدا امیہ دے گائے دی کھل مگائی جائے اینو گائے دی کھل وچ بنو اینو مکے دیاں گلیاں بزاراں تے پہاڑاں تے چاڑو کدی پہاڑاں تو تھلے لیا کدی اتے کھڑو اینو زخم مان گے اے میرے دشمن دا کلمہ چھڈے گا مسلمانو اج مینوں تے تانوں بڑا سوکھا کلمہ لبے لیکن ذرا ویکھیا جے نبی دے غلام تکلیفاں برداشت پہ کردے نے لیکن حضور دا دامن نہیں پہ چھڈ دے کاہے نہ تا لیو حضرت بلال نو گائے دی کھل وچ کدی پہاڑاں دے کدی پہاڑاں تو تھلے مسلمانوں گسیٹیا جا رہی ہے لیکن نبی دا عاشق ڈگ مگایا نہیں مسلمانوں آخد آخد دے نعرے پیا پکار دائے لا الہ دے نعرے پیا پکار دائے یا محمد و یا رسول اللہ دے نعرے پیا پکار دائے کاہے نہ تا لیو او میاں دے نو واپس لیا مسلمانوں حضرت بلال نو واپس لیا یا گیا ہے او میاں دے نو گائے دی کھل چو بار کڈو گائے دی کھل چو بار کڈیا او میاں بلال تیرے تی اثر ہویا کہ نہیں ہویا اے بلال او دا کلمہ چھڑ دے اے بلال او دے ورد وظیفے چھڑ دے اے بلال ویکھ تینوں کتنیاں ماراں پیاں پیندیاں نے اے بلال تینوں گرم ریت لٹایا جا رہی ہے اے بلال تیرے جسم تے زخم آ گئے نے اے بلال خون بھی باز آ جاؤ اے بلال او دا نانا لیا کر میرے دشمن دا جدو تو میرے سامنے نہ لین میرے کولو برداشت نہیں ہوندا حضرت مولا بلال نالے روندے نے پیر نصیر الدین نصیر شاہ صاحب رحمت الرحمان آپ نے بڑے کمال دی اتھے عکاسی کیتی ہے آپ فرماندے نے حضرت مولا بلال کہندے ہون گے کہ کیسے سمجھیں گے تیری شان زمانے والے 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 خود مٹیں گے خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے مسلمانوں حضرت بلال نو ماری آئے اندھے بلال ہونی بس کر دے حضرت مولا بلال اندھے نے امیہ میں
میں غلام تے تیرا ہاں لیکن میں پیار محمد نال پا بیٹھا ہاں ہن جان تے جا سکدی ا امیہ جتنے مرضی ظلم و ستم کر کاہے نہ تالیا اللہ اکبر کبیرا حضرت ابوبکر صدیق دا اولوں دی گزر ہویا حضرت ابوبکر صدیق نے ویکھیا نبی دا عاشق تے بڑیاں ماراں پیا کھاندا ہے بڑیاں تکلیفاں برداشت پیا کردا ہے حضور دا نام پیا جپدا ہے مسلمان حضرت ابوبکر صدیق حضور دی بارگاہ جا کے سونیا لجپالا مہربانا محبوبا رب دیا حبیبا حضور تو آڈا ایک کالے رنگ دا غلام ہے حضور بڑیاں ماراں کھاندا ہے بڑیاں تکلیفاں کردا ہے تو آڈا نام پیا جپدا ہے حضور تسی مینو اجازت دیو میں خرید کے اونوں تواڈے قدماں تے لے آواں مسلمانوں میرے قریب نبی دیاں اکھاں وچوں آنسو نکلائے نے حضور روئی جاندے نے میرے نبی نے اپنی جیب وچ ہاتھ پایا حضور نے پیسے کڈے حضور نے فرمایا میرا صدیق کچھ پیسے میرے پال ہے کچھ اپنے کلو پال ہے تے میرا غلام لے آ مسلمانوں میں صدقے جاواں حضور اپنے غلاماں نال کتنی محبت پہ کر دے نے حضور کتنا پیار کر دے نے مسلمانوں اسی آنے اسی ایتھے پہ پڑھنے آ اگر آوازاں ماریے مدینے والا آمینہ دا لال ساڈیاں آوازاں سندا اے کاہے نہ تالیو ذرا توجہ جانا اللہ اکبر کبیرا مسلمانوں ذرا توجہ جانا کاہے نہ تالیو اوتر امیہ جیڑا بڑے ظلم و ستم پیا کر دے آندا بلال نو کمرے اندر ڈک دیو ایدے تے ظلم و ستم کرو اینو کھوڑے مارو مسلمان امیہ نے اپنے ایک غلام دی ڈیوٹی لگا دیتی ہے بلال نو کھوڑے ماردا رہ مسلمان کھوڑے مارن والا کھوڑے پیا مار دے حضرت بلال ڈگ مگائے نہیں کھوڑے مارن والا جدو مار مار کے تھک گیا آندا بلال ویکھنا تیرے زخم کتنے جا گئے نے تیرا جسم سارا زخماں نال بھر گیا اے بلال تیری زبان تے گرم کولے رکھے جاندے نے اے بلال تینوں تپدیاں ریتاں تے لٹایا جاندا اے بلال ہن میں وی تینوں کوڑے مار مار کے تھک گیا واں اے بلال ہن او دا ناں چھڈ دے اے بلال او دا ورد وظیفہ چھڈ دے حضرت مولا بلال آندے نے اوئے امیہ دے ہماری آ تیرے مالک نے تیری ڈیوٹی مینو مارن تے لائی ہے پر میرے مالک نے میری ڈیوٹی محمد دا کلمہ پڑھن تے لا چھڈی ہے او جلدی کر مینو مار تے اپنا کام پورا کر تے واپس چلا جا ادھر حضرت ابوبکر صدیق آ گئے مسلمانوں نال چٹے رنگ دا غلام ہے تے مسلمانوں نال رقم لے گئے امیہ دے کول مسلمانوں سودا ہو گیا امیہ نے 100 گنا زیادہ مسلمانوں قیمت منگی حضرت بلال حبشی دی لیکن حضرت ابوبکر صدیق دے چہرے تے ملال نہیں آیا مسلمانوں رقم ادا کیتی ہے تے مسلمانوں بلال نو آزاد کرایا امیہ اندے او سامنے کمرہ اے کالے رنگ دا بلال اوتھے اندر ڈکیا اے تے جا جا کے اس غلام نو لے جا حضرت ابوبکر صدیق مسلمانوں اندر گئے دروازہ کھولیا تے مسلمانوں حضرت بلال روندے نے نالے محمد دا نام پہ جپدے نے نالے آغا دا آغا دے نعرے پہ مار دے نے حضرت بلال حبشی مسلمانوں روئی جاندے نے جدو دروازہ کھول کے سیدنا صدیق اکبر اندر داخل ہوئے حضرت بلال نو پتا لگا کہ شاید امیہ دا خواری آ گیا ہے کوڑے مارن واسطے آ گیا ہے حضرت مولا بلال آندے نے جلدی کر مینو مار تے اپنی ڈیوٹی پوری کر تے چلا جا حضرت بلال حبشی آندے نے چلا جا حضرت ابوبکر صدیق آندے نے اے بلال ہن پریشان نہ ہو
ہن مارن والا نہیں ہن چھڑان والا آ گیا اے ہن مارن والا نہیں چھڑان والا آ گیا مسلمانو حضرت ابو بکر صدیق آندے نے اے بلال میں تیری رقم ادا کر دیتی ہے تینوں میں خرید کے آزاد کر چھڑی ہے امیہ دی غلامی جو مسلمانو حضرت بلال نو نال لیا باہر نکلے مسلمانو حضرت بلال روئی جاندے نے حضرت ابو بکر صدیق آندے نے بلال ہن رونا کیوں ہے ہن تے چپ کر جا تینوں امیہ دی غلامی جو آزاد کر چھڑی ہے لیکن حضرت بلال روئی جاندے نے تے رو کے پتا کی آندے نے میں کو جی میں کو جی میرا دل بر سونا تے میں کی کڑی اسنو اے باما ویڑے میرے او بڑھدا نہیں تے پئی لکھ وسیلے اے باما اے ہو فکری دلی دے اندر کتے روندی نا مر جاواں